اور علم اضافہ فرمائے کیونکہ مینوں ایک بندے نے سوال کر دیتا ہے مینوں ایک بندے نے سوال کر دیتا ہے آیا سی حبشی بلال کر دیتا ہے ساجد ظہور میں ساؤنڈ بڑے ویکھے نے پر آپ دی ساؤنڈ نے کمال کر دیتا ہے سرمایہ اہل سنت خطیب اہل سنت مبلغ اسلام عزت مآب جناب استاد محترم جناب علامہ قاری تصدق حسین نوری صاحب انہاں نوں انتہائی ادب دے نال گزارش کرانگا کہ اللہ رسول مدینے والے دی گل وا سنا کے ساڈے دلاں نوں مدینہ بنا نعرہ تکبیر اے رات دی محفل تے ہے نہیں میرے بھائی انتظار دی گھڑیاں ختم ہو گئی نے استادہ دا بیان سننا تے پھر جاگ کے باؤنا تسی تو ہونے آسرے لے لینا علی تے تو ماشاءاللہ لنگر بھی آپا کرنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ اللہ محمد چار یار حاجی خواجہ فرید ماشاءاللہ السلام علیکم ورحمۃ اللہ سب تو پہلے میں معذرت چاہنا کہ میں اپنے ٹائم تو تقریباً 15 منٹ لیٹ پہنچیا اس کی معذرت انتہائی قابل صد احترام حضرت علامہ مولانا محترم قاری محمد انصر چشتی صاحب مدّس اللہ العالی حافظہ اللہ فی عمرہ آپ نے میں نے حکم فرمایا بندہ نا چیز نو اور میں حاضر ہو گیا انہاں دی محبت ہے میرے مرشد خانے دا فیض لے رہے نے ماشاءاللہ اللہ تعالیٰ میرے مرشد خانہ حضرت خواجہ دائم الحضوری قصوری آپ دا فیض تا قیامت تک جاری و ساری فرمائے اور میرے یمین و یسار انتہائی خوبصورت شخصیات موجود نے اور جتنے بھی دوست احباب تشریف لائے اللہ تعالیٰ سب دا آنا اپنی بارگاہ قبول فرمائے اور بانیان محفل جنہاں نے اتنی خوبصورت محفل دا انعقاد فرمایا سیاںیاں دن پتر ایک ہوئے تے سور دا ہوئے بندے تھوڑے ہوئے نا سور دے بیٹھے ہوئے تے تھوڑے نہیں ہوندے بڑے ڈھیر سارے ہوتے تے میں او بندہ میں کدی مجمع الویک کے نہیں تقریر کی تھی نہ کدی میں سٹیج دی خدمت الویک کے میں کدی تقریر کی تھی میرے سامنے تسا دو بندے بھی بہا چھڑو میں تقریر اوہی کرنی ہے جیڑی میں 5000 بندیاں دے سامنے کرنا او بندے اور ہوندے جیڑے آندن بھئیاں بڑا لمبا چوڑا مجمع ہوئے تے پھر جیڑا نہ تقریر ہوندی ہے نہیں نہ میں اس باپ دا بیٹا میرے باپ نے بھی ساری زندگی اللہ رسول دا ذکر کیتا ہے تے بغیر لالچ تو کیتا ہے میں اتنا لمبا پینڈا کیتا ہے قاری انصر صاحب بیٹھے نے میں نے انہاں فرمایا بھی کنہ دیا لئی سو میں کہا جی جنہ دے چھڑ سو آپا ہونا لے لی سا موقع مقا نہیں کیتا کدی بھی تے آخر ہر بندہ جان دے بھی فیصلہ بادو گڑی تے بندہ آوے آخر ہوتا پیٹرول ہی لگتا ہے تو وہ حق تک کوئی بھی نہیں رکھدا لیکن موقع مقات جڑا جاوے او دے وچ پھر چاس نہیں آمدی سجنا دا ذکر بندہ کرے خلوص نال جائے بس الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وكريمنا ورحيمنا مطلوبنا ومحبوبنا ومحبوب ربنا
أعلانا وأولانا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک بابا بلند پڑھ لو الصلاۃ والسلام علیک یا ایدا ساؤنڈ دا شور تھوڑا جا ختم کرو اینو ہاں تھوڑا جا ٹھیک کرو ماشاءاللہ بڑا ساؤنڈ سونا ساؤنڈ ہے اللہ نو اور عزتاں دے وے الصلاۃ والسلام علیک یا سیدی ایدا مین والیوم تھوڑا جا کھولو بیس تھوڑی جی کٹ کرو مین والیوم کھولو تے مڈ تھوڑی جی کھول دے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ چنگے بیلیاں نال جے بیل ہوئے جندے درد و مصیبتاں اٹھال بیلی دبڑ نہیں دندے کدی بیلیاں نو پل پل دار رکھ دے خیال بیلی جے کر بیلی دی بیل نو اے لبڑائی حبدار کوئی بیلی دا اے بال بیلی وارث اونا دے اے بھاگ سنولڑنے این جنہ دے آپ سرکار بیلی وارث اونا دے بھاگ سنولڑنے این جنہ دے آپ سرکار بیلی اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد ماشاءاللہ آپ دی ساؤنڈ آ رہے اللہ تو انہوں بھی انہا غلامہ سمیت مدینے لائے جائے حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے غلاموں شمع رسالت پروانوں حضور دی محفل وچان والے ہو اللہ دا لکھ احسان ہے انہیں سانو مسلمان بنایا تے مسلمان دے گھر پیدا کیتا ہے اور دوسرا احسان اللہ دا یہ ہے اپنے محبوب دا کمی بنایا ہے ہاں باقی سجے کھٹے نظر دوڑا کے دیکھو کوئی چاراں دا منکر تے کوئی پنجاں دا کوئی اہل بیت دا منکر تے کوئی صحابہ دا کوئی پیراں دا منکر تے کوئی نبیاں دا منکر سنی دن مبارک ہوئے سارے نبیاں نو بھی اساں مننے آ نبی دی اولاد نو بھی اساں مننے آ تے نبی دے صحابہ نو بھی اساں مننے آ اور علی علی بھی ایسا کرنے آ ابو بکر صدیق دا نام آئے تے صدیق اکبر دا نعرہ بھی ایسا لونے آ عمر فاروق دی عدالت دا نام آئے تے عدالت فاروق اعظم نو بھی
اسا تسلیم کرنے حضور مولا علی تو لے کے مہر علی تک، مہر علی تو لے کے غوث جلی تک، غوث جلی تو لے کے داتا علی تک، داتا علی تو لے کے حضرت خواجہ دائم الحضوری قصوری تک سارے ولیاں نو بھی اسی سنت ہی مننے بس یہ ساڈا اللہ تعالیٰ دا احسان ہے۔ اور اللہ نے فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا، جدوں اللہ دی رحمت ملے تے خوش بھی ہوو تے خوشی دا اظہار بھی کرو، خوش بھی ہوو تے خوشی دا اظہار بھی کرو۔ اے پہلا جتنے بھی ساڈے سیانے بزرگ بندے بیٹھے ہیں، جتنے بھی دوست احباب بیٹھے، اچھا کوئی سید آدھے بھی بیٹھے ہیں، سید آدھے ماشاءاللہ سبحان اللہ، کیونکہ میرے ماں تے میرے باپ دا آکھن ہے سید ہیٹھا بیٹھا ہوئے تے کرسی تے نہیں بانا، تے ساڈے بزرگ تھلے بیٹھے ہون تے پھر بھی نہیں بیٹھا جاندا، اور خاص طور تے علماء تھلے بیٹھے ہون یا تا سارے اچھے بیٹھے ہون تے پھر میرے کو بھی اچھا نہیں بیٹھا جاندا، اچھی بولو سبحان اللہ۔ آباب ذیلقاد کلے خوش نہیں ہونا، خوشی دا اظہار کرنا ہے۔ پہلے پوتر جمدا ہی نا، ہن بھی جمے تے کئیاں علاقیاں چ بلکہ ایتھے آپا راوی دے پٹی تے بیٹھے ہیں، ساڈے کولوں اے جڑا نا آواز ایتھے رہندے ہو میں پیچھے ہو جاسا، ہاں کیونکہ جے میں پیچھے ہوسا تے پھر میں شہید نہیں ہونا، اے پیچھے ہویا تے پھر میں شاید شہید ہو جاواں۔ ہر ایک چیز اپنا ایک رنگ ہے، اچھی بولو سبحان اللہ۔ حضرات خوشی دا اظہار کرنا ہے، کسے گھر پوتر جمے نا تے خوشی دا اظہار کیویں ہوندا ہے بابا جی، کیویں ہوندا ہے خوشی دا اظہار؟ سب تو پہلے آپا کی کرنے ہیں، شریع دے پات او بوئے تے ٹنگ چھڈے، جیڑا بھی لگے ٹپے انہوں پتہ لگ جاندہ ہے ایس گھر پتر آیا ہے، ایویں ہی ہے تے جے پوتر جمے تے شریع دے پاتر بوئے تے نہ ٹنگے جاون، گواٹھی نو بھی پتہ نہیں لگنا بھی اس گھر پوتر آیا یا نہیں آیا۔ ایدہ مطلب ہے شریع دے پاتر دس دن ایس گھر پتر آیا ہے، اساں جشن میلاد مصطفیٰ دے لڑیاں اس واسطے لونے ہاں، اے لڑیاں دستیاں آج دنیا تے اللہ دا یار آ گیا ہے، اللہ دا محبوب آ گیا ہے، اے لڑیاں دستیاں جس طرح شریع دے پاتر او اظہار ہے اس گھر پتر آیا ہے، تے اے لڑیاں اظہار ہیں۔ اور موڑ اے جڑیاں مرچاں ہیں نا، مرچاں اے بھی بڑیاں عجیب ہیں، بلدیاں ساڑی مسیح تے لگدیاں کدھاں ہی ہور پاس ہیں۔ قاری انصر صاحب نے یا پیر ساجد صاحب نے یا اب ساؤنڈ آلے نے یا صوفی صاحب نے اپنی جیب وچوں لڑیاں لیا کے اپنے کوٹھے تے ٹنگیاں، بلدیاں ایدین لگدیاں ہور پاسیں، پہلے آن لاتو اور موٹے موٹے اور الیکٹریشن ساری رات مسجد ہی چھاتے رہ جاندہ ہی، ایدلی سیٹ کیتی تھے ایدلی موج گئی، ایدلی سیٹ کیتی تھے ایدلی موج گئی، اور چائنا آ رہا ہے پتہ لگیا بھی راوی دی پٹی دے کہ نکے قادالی مرچے تے سنائے بڑی تیز ہوندی ہے، لگدی بڑی ہے، ان نہ کھائے لاتو مکاؤ، بڑیاں مرچاں مکاؤ، نکی مرچ بناؤ، نہ بھی رکھیا مرچاں تے ہوسیاں بھی سستیاں، ریڑی تے سودا بیچن والا بھی 120 دی لے تے اپنی کلی دو تے لا تے آکسی اج نبیاں دا سلطان آ گیا، ہر بندہ لے سکدا ہے۔ اور میلاد مصطفیٰ اے کوئی اسا نواں کام نہیں شروع کیتا، حضور دی ولادت تو پہلے عیسائیاں دا ایک پادری ہر سال ربیع الاول دے مہینے تو پہلے اعلان کرے، حضرات اعلان سنو، اے جڑا مہینہ آ گیا ہے نا، اس مہینے وچ آخر الزمان نبی محمد مصطفیٰ جیڑا بھی سنے او جیڑا بھی پتر پیدا ہوئے نا او لے جاویں، او دا نام ہی ایس، او دے سامنے جا تے آکھن ویکھا اے او تے نہیں
دن دا تو اعلان کیتا ہے او جس لے کپڑا ہٹاوے آنا چہرے تو ہٹا تے آکھیا لے جاؤ کدے کانا ہی نبی ہویا کدی کانا ہی نبی ہویا کدی کالا ہی نبی ہویا انہاں آکھیا اگر اے نبی نہیں تے پھر نبی دی نشانی کے ہے نبی کیوں ہو جاؤ سی او ساکھا جد ویلے آخر زمان نبی محمد مصطفیٰ حسن مکے چار چفیر پکار پہ گئی والی دو جاندار آیا بدوہا مکھڑا واللیل زلفا کسے ماں کرما والی جایا او دے حسن دی چالنا اے جائے چلی حسن والیاں حسن او چھپایا جدوں تردا تے کر دی زمین سجدے حجر و شجر نے سیسے نبھایا انہیں آکھے لے جاؤ کدی کالا کانا نیلا پیلا نبی نہیں ہوگا جس ویلے نبی ہو سی مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک تحت سرا تو لے کے عرش اولا تک دھما پہ جسن لے جاؤ اے نبی نہیں پھر جس ویلے 12 ربیع الاول دا دن آیا صبح صادق دا ویلا آیا جس ویلے اماں آمنہ دی گود دے اندر تیرا دے میرے نبی آئے ایس صبح ویلے اٹھے ہاں چلدا چلدا بابا جی عبدالمطلب دے دروازے دے آیا آکے دروازے دی دستک دیتی بابا عبدالمطلب جدو باہر نکلیا آپ نے فرمایا ایس خیر ہی آج میرے بوے تے کیویں آیا ہے تو عیسائیاں دا پادری ہے میرے بوے تے کی کرن واسطے آیا ہے آندا ہے بابا جس محبوب دیاں اڑیکاں وچ اتنے سال گزر گئے مینوں لگدا ہے اج او محبوب آ گیا سونا کملی دی چوم مار کے آ گیا سونا کملی دی چوم مار کے او جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے آ گیا سونا کملی دی چوم مار کے بابا اے جڑی نور ہے اے جڑی روشنی ہے اے جڑی خوشبو ہے اج دستی ہے اج نبیاں دا سلطان آ گیا ہے اج نبیاں دا سلطان آ گیا ہے اچھا ایک اور گل دساں پادری عیسائیاں دا ہے تے میلاد میرے نبی دا پڑھدا بڑا پادری عیسائیاں دا میلاد میرے نبی دا او سجے کلمہ بھی نہیں پڑھیا تے میلاد پڑھدا ودا ہے اتھے کلمہ پڑھ پڑھ کے یہاں کو بھی نہیں کھلایا ہے ہجے تک نہ میلاد منیا ہے نہ میلاد والے نبی نو منیا ہے حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا میرا گزر ہویا ہے قبرستان دے وچوں توجہ ہے قبرستان وچوں گزر ہویا تے میں ویکھیا ماشاءاللہ سبحان اللہ زندہ باد اج ساؤنڈ والا بھی 500 روپیہ دیندا ماشاءاللہ ماشاءاللہ اے ریکارڈ ہے جی ماشاءاللہ دن رات محفلہ پڑھنے ہیں ساؤنڈ والا اج 500 پہلی باری دیکھتے گیا اللہ سلامت رکھے تو ماشاءاللہ پادری امام جلال الدین سیوطی آپ فرماندے رہے میرا گزر ہویا قبرستان وچوں ساریاں قبراں چ ہنیرا تے ایک قبر بڑی روشن
ساریاں قبراں چلے تے ایک بڑی روشن میں گیا قبر دے اتے میں جا کے آکھیا السلام علیکم جواب آیا وعلیکم السلام نبی دے غلام جیڑا قبر تے آیا کھلوتا ہے وہ بھی غلام ہے جیڑا قبر دے وچ ہے وہ بھی نبی دا غلام ہے آکھن لگے میں پوچھیا ساریاں قبراں وچ انیرا ہے تیری قبر وچ بڑا چانن خیر ہوئے وہ آکھن لگے امام جلال الدین میں ہندو آسوں میں سودا بیچ رہا سوں فروٹ بیچ رہا سوں گلی گلی نگر نگر جتھے بھی کوئی شادی ہوئے کوئی اجتماع ہوئے میں اتھے جاتے فروٹ بیچ رہا سوں ایک دن میں جس ویلے ریڑی لیتے نکلیاں میں نو ہوتا کوئی پروگرام نہ لبیا ایک محلے دے اندر نبی دا میلاد ہوندا پیا میں اتھے جس ویلے گیا میں آکھیا دیکھا دے صحیح اجتماع کے دائیں اندر میں ریڑی کھڑی کر کے میں جس ویلے اجتماع دے اندر گیا جڑا سٹیج تے بیٹھا آئی انہیں ہوکا دیتا میں ہوکا دیتا لوگوں کیلے لے لو لوگوں کیلے لے لو میں ہوکا دیتا تے جڑا سٹیج تے بیٹھا اگو مڑوس بھی ہوکا دیتا اگو مڑوس بھی ہوکا دیتا آکھن لگیا انہیں کیڑا ہوکا دیتا آکھن لگیا انہیں ہوکا دیتا جتھے مدنی دا ڈیرا نی جندڑی چل چلیے جتھے مدنی دا ڈیرا چل چلیے تھے کوئی نہ تیرا نجندڑی چل چلیے جڑا ممبر تے بیٹھا آئی اسی سویلے مدینہ مدینہ آکھیا مینوں بڑا چنگا لگیا تے میں نبی دے غلامہ وچ بیٹھا جسے لو ساکھیا آکھو مدینہ سونا ہے سارے ہاتھ کھڑا کر کے آکھر مدینہ سونا ہے تو اس آکھا جسے لے سارے ہاتھ کھڑا کر دے آکھر نا مدینہ سونا ہے تے میں وچ ہندو میں ان ہاتھ ایٹھا انہاں جس ویلے ویکھیا انہاں کیا سارے ہی ہاتھ کھڑا کر دے نہیں اے لگدا کسے اور کمپنی دا ظاہری گل ہے بھی سارے ہاتھ کھڑا کر دے اے نہیں کھڑا کردا اندر جس ویلے میں ویکھیا سارے ہاتھ کھڑا کر دے نہیں میں نہیں کردا انہاں میرے والی جس ویلے ویکھیا میرا دل کیتا سارے ہاتھ کھڑا کر دے نہیں آندے نے مدینہ سونا ہے میں بھی ہاتھ کھڑا کیتا میرے منہ وچوں بھی نکلیا مدینہ سونا ہے مدینہ سونا ہے مدینہ سونا ہے اتنی چاسائی اندر بوٹی اے مشک مچایا اندر مچایا جاؤ بھولن دے آئی جیر مرشد کامل باہو جے بوٹی لائی
آکھیا مدینہ سونا ہے، اتنی چس آئی، اتنی چس آئی، پہلے بولدا نہیں آئی تے جس لے چس آئی تے موڑ باقی چپ کر گئے تے او بولی جاندا ہے مدینہ سونا ہے۔ بندے بڑے وے کے حیران ہوئے، بندے آکھیا پہلے بولدا نہیں آئی ہن چپ نہیں کردا، آندا اے امام جلال الدین میں آندا رہا مدینہ سونا ہے، باہر نکلیاں تے دیکھیا کہ فروٹ سارا وکیا پیا تے پیسے سارے ریڑی تے پے، میں آکھا کیڈے سونے نے، کیڈے چنگے نے، کیڈے ایماندار نے مسلمان، اج تو بعد ریڑی کسے اور پاسے نہیں لونی، کتھے بھی نبی دا میلاد سی ریڑی اٹھائی لے سا، نالے حضور دیاں نعتاں وی سندا رہا سا، فروٹ وی وکدا رہا سی، دوویں کام ہوندے رہا سی۔ اندر میں مڑ روزانہ لباں کتھے نبی دا میلاد ہو رہا، اتنی عادت پہ گئی، اتنی عادت پہ گئی، گھر ستا پہ آسویں آپ سو گیا تے لباں دوتے جا رہی ہے مدینہ سونا ہے، مدینہ سونا ہے، بولو چا سارے سبحان اللہ، مدینہ سونا ہے، مدینہ سونا ہے۔ وہ گھر والی جڑی آئی نا وہ سن کے بڑی حیران ہوئی، اس آکھیا اے مدینہ تے مسلمانہ دے نبی دے شہر دا نام ہے، انہیں اٹھایا، انہیں آکھیا اٹھ خیر رہی کی آکھی جانا ہے، اس آکھیا کی سنے آئی، اس آکھیا تو آندہ بیاں میں مدینہ سونا ہے، مدینہ سونا ہے، اس آکھیا اپنے پوت دی قسم چاہ کے دس کیا واقعی میں نے آکھیا ہے مدینہ سونا ہے، مدینہ سونا ہے، اس آکھیا ہاں تو ایو آندہ بیاں میں مدینہ سونا ہے، اس آکھیا پھر مبارک ہوئی لولو دے مڈی لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجا ساکھا مبارک ہوئے ایدہ مطلب ہے میرا مدینہ مدینہ کرنا مدینے والے نو پسند آ گیا ہے۔ چاند دن گزرے او مدینہ مدینہ کرن دی برکت دے نال او پہلے پھیری لیند آئی، موڑوں نے کسے بندے آکھیا ہو ساکھیا یار بندہ تو بڑا چنگا ہے، اے دکان میری لے لے، مدینہ مدینہ کرن دی برکت، جیڑا بندہ آکھے نا تساں ایویں کملے ہی نے ایتھے میلاد پڑھ دیو، مدینے والے نو کیا پتا، نبی نو تے دیوار دے پچھو دا علم کوئی نہیں، اونوں آکھ او بوڑا ساڈا او نبی نہیں جنوں دیوار دے پیچھے دا علم نہ ہوے، ساڈا نبی او شانہ والا نبی ہے جیڑا اپنے حجرے وچ بیٹھ کے دس دیندا ہے جبریل سدرہ تے کہ پیا کردا، ساڈے نبی نو اللہ نے اختیار کل بھی دیتا ہے اور علم غیب بھی دیتا ہے، انج دیتا ہے جویں رب دا دل کیتا ہے اونج۔ سنو میلاد مناون والا نہ کدے بھوکا ہویا نہ کدے غریب ہویا، بلکہ جڑا ایک سال 2 دیگا پکے سی نا اگلے سال ربیع الاول تے 4 پکائی کھلوتا اس تو اگلے سال 8 موڑ 18، ایدہ مطلب ہے میلاد مناون نال بندہ غریب نہیں ہوندا لیکن میلاد مناون والا غریب ضرور ہوگا، میلاد مناون والا غریب ضرور ہوندا لیکن غریب نہیں ہوندا، امیراں نو توفیق ہی نہیں، نبی دا میلاد مناوے تے غریب ہی مناندے، نہ ایم این اے نہ ایم پی اے نہ چودھری نہ نواب نہ کوئی نہیں، سارے چنگے کام غریب ہی کردے،
وہ بھی غریب آئی نا حضرت ظاہر مسجد دیوار نہ ٹیک لا کے حضور دا مکھڑا ویکھی جاندے حضور گلاں کردے رہے جس لے سارے اٹھی تے واضح آئے حضرت ظاہر بھی جاون لگے حضور فرمایا ابو بکر جی سونے فرمایا او جڑا میلی چادر والا جاندا پیا اونوں ذرا ساتھ لے آویں نا حضرت ابو بکر گئے فرمایا ظاہر جی سونے فرمایا تینوں حضور پہ سدے نے آکھیا ابو بکر واقعی حضور مینوں سدیا ہے کیا واقعی مینوں سدیا ہے تینوں بھلیکھا تے نہیں لگیا آکھیا تینوں سدیا ہے آکھن لگیا نا میں سونی اینا گن پلے تے کی کری یار نو اے بھاوا ابو بکر کیا واقعی حضور میں نو سدیا ہے آکھیا ہاں تینوں بلایا حضور دی گل سن حضرت ظاہر آئے نا حضور فرمایا ظاہر جی سونیا فرمایا سارے گلاں کردے رہے تو کوئی گل نہیں کیتی آندن حضور ہے دیکھو نا میری چادر کتنی میلی مٹی دے نال میں ذرا پیشا پیشا ہو کے رانا وا کدے میری بدبو دے نال تہاڈی طبیعت نہ خراب ہو جاوے حضور فرمایا ظاہر پریشان نہ ہو محمد آیا غریباں واسطے محمد آیا غریباں واسطے ذرا ورا نیڑے ہوویں نا حضرت ذات تھوڑے جگہ ہو حضور فرمایا تھوڑا اور نیڑے ہو پھر نیڑے ہو پھر فرمایا اور نیڑے ہو جس ویلے نیڑے ہوئے حضور فرمایا چادر ذرا لا میں نہ آدھے آلے سونے کی کرنی ہے فرمایا لا تو دے تو صحیح ہو رہا چادر لائی گول کرتے حضور نے پکڑائی حضور نے مزمل دی چادر دے اتوں دی اس چادر دی بکل ماری مارتے فرمایا ظاہر ویکھ چادر میں نو کیڑی سونی لگ دی ہے ویکھ کیڑی سونی لگ دی ہے جسے چاہے جیسے نواز دے فرمایا ویکھ مینوں چادر کڈی سونی لگدی ہے سونیا کتھے مزمل دی چادر کتھے میں غریب دی چادر سونیا تہاڈی عطا تو قربان جاواں فرمایا ظاہر روز آیا کر روز میرے کول بیٹھیا کر روز گلاں کیتیاں کر مینوں غریباں نال بڑا پیار جی سونیا میں روز ہی اساں روز تہاڈے نال گلاں کرساں جس ویلے جاون لگے فرمایا کم کی کرنا ہے سونیا میں سبزی بیچنا وا فرمایا کدی سبزی دے اندر اگر کدو ہون میں محمد نو کدو بڑے پسند نے کدی میرے واسطے بھی تحفہ لے کے آویں عرض کیتی سونیا اج تو بعد اور کوئی سبزی بیچنی نہیں اج تو بعد سبزی او بیچنی ہے جیڑی سجنا نو پسند ہوئے اج تو بعد کوئی اور سبزی بیچنی نہیں بیچنی ہوئے جیڑی سجنا نو پسند ہے گئے منڈی وچ کدو لے دھو کے جڑے سونے سونے گول گول آنا او بن کے سینے نہ لال ہے حضور واسطے باقی بیچتے رہے جس ویلے شام دا اثر دا وقت ہویا نا او جڑے سینے نہ لائے ہویا انہاں نو لے کے حضور دی بارگاہ وچ آ گئے سونیا انجتے غریباں دل تاں امیرے انجتے غریباں اے دل تاں امیرے تیرے نال لایا چنگا نصیب انجتے غریباں اے دل تاں امیرے
انج تے غریبا سونیا اے تواڈے واسطے تحفہ حضور پکڑ کے نا سینے نہ لایا لا کے فرمایا بلال جی سونیا فرمایا لو گھر بھیج دے گھر چلے گئے روزان کدو لے کے ایک دن حضور فرماون لگے ابو بکر جی سونیا فرمایا غریب ہو تے روزانہ مینوں تحفہ دے دے تے میرا بھی دل کردا ہے میں نبیاں دا سردار ہو تے اونوں بھی تحفے دے جس ویلے آئے کدو لے تے حضور نو دیتے حضور او جڑیاں کھجوراں ہاتھ وچ لے کے گھماندے وی رہے گلاں وی کردے رہے گلاں وی کردے رہے ہور سنا ٹھیک ہے خیر ہے گھر بار خیریت ہے جی سونیا ٹھیک آ موج لگی ہوئی ہے جداں دیاں تواڈے نال لائیاں نا اودوں کی موج ہی لگی ہوئی حضور فرمایا آگا جھولی کر ہن 5 کھجوراں فرمایا جھولی کر انج جھولی کیتی حضور وچ کھجوراں رکھیاں انہاں جھولی کٹھی کر کے سینے نال لا لئی باہر نکلے ہوکا ماریا آندے نے لوکو میں حضور دا غلام ہو گیا وا میں حضور دا بیلی بن گیا حضور میرے بیلی بن گئے کئی ٹھرن والے کئی سڑن والے ٹھرن والے ٹھر گئے سڑن والے سڑ گئے انہاں کہا دیکھو آدھی شکل وے آدھا لباس وے کتھے تم کتھے نبیاں دا سلطان بھلا حضور تیرے بیلی ہو سکتے ہیں تیرے بیلی نہیں ہو سکتے حضور جس لئے لوکاں دے تانے سنے نا تے دل ٹرٹ گیا اکھاں وچ آنسو گھر چلے گئے اگلا دن ہویا حضرت ظاہر جس ویلے نہ آئے حضور فرمایا ابو بکر جی سونیا فرمایا او جڑا میرا قدم والا بیلی آمدا آئی اج 2 دن ہو گئے نہیں آمدا ذرا پتہ کر کے آؤ کیوں نہیں آیا حضرت ابو بکر جی سویلے پتہ کرن واسطے آئے حضرت ظاہر دے بوئے تے آئے دروازے دی دستک دی تھی حضرت ظاہر باہر آئے آکھیا ظاہر امدہ کیوں نہیں ہے آکھیا سونے ابو بکر لوکاں مینوں تانے مارے نے کتھے نبیاں دا سلطان کتھے تو او جے کسے دا یار نہ میں تے یار مناون اوے اکھی سے او دل دید دی خاطر تے دیدار کراون اکھی آکھا لوکاں مینوں تانے مارے نے کتھے تو کتھے نبیاں دا سلطان حضور تیرے بیلی نہیں ہو سکدے ابو بکر تا کر کے میں ہن نہیں آمدا فرمایا آ تینوں حضور بلا رہے ڈردا ڈردا حضور دی بارگاہ وچ حضور پکڑ کے سینے نہ لایا فرمایا ظاہر چل منڈی اسی تیرے مگر آئے اگر تو اعلان کردا ہمیں میں حضور دا بیلی ہوں اج میں اعلان کرسا چل منڈی چل منڈی چاہ گئے کدو راستے بیچن لگ گئے اچھی اچھی ہوگا لوگوں کدو لے لو حضور بھی چل دے منڈی بیچ آ گئے فرمایا تسی ایتھے رک جاؤ میں آگے چلنا جاسا حضور جس ویلے منڈی آئے حضرت ظاہر دے پیچھوں آ گئے حضور نے ید اللہ والے ہاتھ جس ویلے حضرت ظاہر دے اکھاں تے رکھے او دی پیٹھ دے نال او دی کنڈ دے نال حضور دا جس ویلے سینہ لگیا تے اندر بوٹی اے مشک مچایا اندر مشک مچایا
مچایا مچایا مچایا اگر بوٹی مجھے مچایا جا بھولن دے آئی جیوے مرشد کامل باہو کتھے نبیاں دے سلطان دا سینہ کتھے حضرت ظاہر دی کانڈ فرمایا دس میں کون اجی میں آپ بیلیاں دے مگرو جاتے ہیں دس میں کون حضوری میں پچھو جاتے اکھاں دوتے ہاتھ رکھے فرمایا دس میں کون او چوچی ہوکا ماری جاندہ ہے لوگوں کدو لے لو بڑے چنگے کدو نے حضور فرماندے نے دس میں کون ہوں آندہ کدو لے لو حضور فرماندے نے میں کون ہوں آندہ کدو لے لو حضرت ابو بکر کول آئے آکھا ظاہر پیشاں ویگ پیشاں تیری کانڈ دے کون کھلوتا ہویا ہے آکھن لگیا میں نو دسن لوڑی نہیں جس ویلے حضور منڈی وچ آیا نا خوشبو ہے دو عالم میں تیری ہے گل چیدہ کس منہ سے بیان ہو تیرے اوصاف حمیدہ کس منہ سے بیان ہو تیرے اوصاف حمیدہ خوشبو لگتا ہے دو شو تو آج کل تھوڑے پہ آئے اچھی آنکھوں سبحان اب آپ ایسی وقار جس ویلے حضرت ابو بکر فرمایا ظاہر بشاوے آکھا ابو بکر مینوں بھی پتہ ہے میری کانڈ دے پچھوں حضور آئے لیکن میں انہاں لوکاں نوں دسنا جڑے مینوں تانے مار دے آن انہاں نے بھی کھانا چاہنا ویکھو نبیاں دے سلطان دے ہاتھ ہیں تے میریاں اکھاں حضور دا سینہ ہے تے میری کانڈے آؤ ویکھو حضور نے باں پکڑ کے منڈی وچ ہوا وچ بلند کر کے فرمایا اوئے انہوں تانے مارن والے ہو اج تو بعد ظاہر رو کوئی تانا نہ مارے یاد رکھے اے میرا بیلی ہے میں محمد ایدہ بیلی حضور دے نال محبت ہوئے تے پھر حضور کرم نوازی کی میں فرمان دے نہیں آندہ ہے جس ویلے میرے موتے آیا ہے مدینہ سونا ہے مدینہ سونا ہے مدینہ سونا ہے میں ملاد سندہ رہی ہو میں ہو گیا بیمار تے اے امام جلال الدین جس ویلے میں بیمار ہویا نا ایک رات میں اپنے چھت تے ستا پیاس تے میں نو خیال آیا میں ہندو ہاں جے ایویں مر گئے سو ہائے ہائے ہندو ہاں تے جے ایویں مر گئے سو تے ہندوؤں دا رواج ہے ساڑ دے تے جس لے میں سڑساں تے اے زبان بھی تا سڑسی نہ جن دے وچوں مدینہ سونا ہے نکلدا ہے سمجھے ہو یا نہیں سمجھے آکھیا میں نو خیال آیا بھئی جے ہندوؤں ساڑیا تے میرے زبان بھی ساڑیا سی جن دے وچوں اے نکلدا ہے مدینہ سونا ہے مدینہ سونا ہے آندا میں منہ کیتا مدینے والے ہاتھ جوڑ کے عرض کیتی سن فریاد اے پیران دیا پیرا سن فریاد او پیران دیا
आखना मैनू मैं बिच ऐडे गुनाह ना होंदे बाहो ते तुसां बख्शे दो कैनो आंदा मैं मुंह मदीने वाले पास अर्ज की सोने जे मैं इवें मर गयो ते जुबान भी सड़ जाए इवें 2 मिनट दी गल उच्ची आख क्यों खत्म शीरे दा समान भी आ गया माशाअल्लाह ते नमाज दा भी वक्त करीब करीब है ते गल भी मैं दरमियान छड्डां ते चास पूरे नहीं आवणी आखा मैं मुंह मदीने वाले पास या रसूल अल्लाह जे मैं इवें मर गयो सो इन्ना तो मैनू साड़ना है ते मेरी जुबान भी सड़ जासी जेदे नाम मैं मदीना मदीना करदा रहा आंदा जिस वेले मैं हुजूर दी बारगाह में अर्ज कीती राती सो गया जुबान ते कलमा जारी हो गया मेरी बीवी ने सुनिया पहले मदीना मदीना करदा आई अज ते कलमा पढ़ी जांदा है उन्हें मैनू हलाया उठाया उन्हें आखिया उठ की पढ़ी जाना है मदीने मदीने तो बाद अज मुसलमाना दा कलमा पढ़ी जांदा है उस आखिया भी कलमा हाई किवें उस आखा मैं क्यों दस उस आखा दसे ना ते मेरी तसल्ली किवें होसी उस आखिया तू पढ़दा पिया हमें ला इलाहा पढ़ लो ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह उन्हें आखा गवाह हो जा उस आखा केड़ी गल उस आखा ना मैनू हुण आग लगनी है ना तैनू आपा दोवें मुसलमान हो गए उस आखा मैं तो तैनू दस्या है उस आखा भवे दस्या है कलमा तो पढ़िया ते मेरे पुत्रा नु आखी साठ से ना मैनू दफने से उस आखा अच्छा अगले दिन फौत होया ते कोई पुरानी कावड़ लई वधी आई बीबी पुरानी कावड़ बीबियां नु पुरानी कावड़ ही होंदी है ना वो कोई पुरानी कावड़ लई वधी आई उस पुत्रा नु आखिया भी बाकियां नु तेल ला के साड़ देना ए उत्ते देसी घिओ सट्टो ते कैल दियां लकड़ी होवन दरमियान विच रखिया तेल सटिया घिओ सटिया जिस वेले तीली लाई हाय हाय सारियां लकड़ियां सड़ गईयां ते मोहम्मद के गुलामों का कफन मैला नहीं होता जमीन मैली नहीं होती जमन मैला नहीं होता सारियां लकड़ियां सड़ गईयां ते विच ओदे कफन नूं अग ताई ना लगी उन्हां आखा होर लकड़ी सटो फिर सटियां फिर अग लाई फिर ना लगी जिसले 2-3 बारी कीता ना उसले बीवी आख्या दे पुत्रा नु उस आख्या इन्हें सड़ना ही कोई नहीं उस आख्या भी ओदी की वजह उस आख्या इन्हें राती कलमा पढ़े इन्हें नहीं सड़ना उस आख्या मत ये सड़ना नहीं है तो मुड़ी ये गल तो सानू पहले च करे इस नहीं सड़ना उस आख्या इस भी नहीं सड़ना ते मैं भी कोई नहीं सड़ना मैं भी अच्छा उस आखा मौलवी साहब ने सदो वो इंज जावन लगे उस आखा ऐतू वाला नहीं ऐतू वाला सदो तो समझ आई कि नहीं आई ए मिलाद सुन रहा है तो मौलवी ओ सदो जड़ा मिलाद नहीं बनदा हो आई नहीं जावना आई जावना मौलवी साहब आ गए उन्हें गुसल दिता कफन दिता कबर विच लिटाया दफनान वाले चले गए फरिश्ते आ गए उन्हें आके सवाल किया मन रब्बो का
آندہ امام جلال الدین میں چپ رہا انہوں نے سوال کیتا ما دینوں کا آندھنے میں چپ رہا انہوں نے کہا ما کنتا تقولو فی حق حاضر رجل اے جڑا سامنے سونیاں زلفاں علا محبوب ہے اے دے بارے تیرا کی خیال ہے آندھنے جس ویلے انہوں نے سوال کیتا میرے منہ وچوں نکل گیا اس صورت نو میں جانا کھا جانا نے کہ جانے جہانا کھا سچیاں کھد رب دی او شانہ کھا جس شان تو شانہ سب بڑیاں حضور نے فرمایا فرشتوں ہون سوال کرو انہاں سوال کیتا میں ربو کا حضور فرمایا انہاں نو جواب دے ربی اللہ حضور فرمایا انہاں فرشتیاں پوچھیا ماں دینوں کا حضور فرمایا انہاں نو جواب دے دین الاسلام اے امام جلال الدین میں حضور دا میلاد سندا رہا تے ہس بھی ہندو مرن تو چند گھڑیاں پہلے کلمہ نصیب ہویا میری قبر وچ حضور پھیرا مارتے گئے جسے لے حضور ہوتے گئے قبر نور علی نور تو ہن فیصلہ تسا کریا ہے پرے پنجاب دے بندے بیٹھے نے اگر کلمہ نہ پڑھتے ہندو ہوتے مدینہ مدینہ کرے تے مردی واری کلمہ نصیب ہوئے او دی قبر چاہتے حضور او دی قبر نو نورن علا نور کر سکتے ہیں تے جیڑا ساری زندگی حضور دیاں ناتاں پڑھدا رہے حضور دے میلاد مناندا رہے حضور دے جشن مناندا رہے تے پھر اللہ ساڑیاں قبراں وچ کتنا نور پیسی آخر دوتے صرف ایک شعر اے میرے نال میرے خلیفہ صاحب ہیں انہاں مڑ سارے راہ مینوں کونیاں بھی مارنیاں نے میرا شعر ہی پڑھاؤ آج حضور دے غلام وچ ایک شعر پڑھ سن تے انہاں دی خدمت کر چڑیا نال ساڈے مدرسے دے وچ بچیاں نوں بھی پڑھاندے نے اللہ تعالی سارے نوں سلامت رکھے واخر دعوانا الحمدللہ